علامہ صاحب قبلہ زلیخا حضرت یوسف نے 7ویں کوٹھڑی چلا گئی وغلقت الابواب 7 دروازے بند کر کے 7 تالے لگائے تے 7ویں کمرے دی کوٹھڑی چ جا کے تے اپنا دوپٹہ اتار کے نا تے کہنے لگی قالت حیت لک وے یوسف جلدی کر میری ملت دے نوجوانوں 7ویں کوٹھڑی ہوئے کائنات دی سب تو حسین عورت ہوئے وقت دی ملکہ ہوئے تے کائنات دا سب تو حسین مرد ہوئے تے عورت 7ویں کوٹھڑی چ جا کے دوپٹہ اتار کے تے آکھے قالت حیت لک وے یوسف جلدی کر اس یوسف دی پاکیزگی تو صدقے نہ جاواں جنہیں اس ویلے آکھیا قال معاذ اللہ فرمایا اللہ دی پناہ اس ویلے قرآن مجید ہن میں منظر پیش کراں اچانک اللہ دے نبی نے اس طرح کر کے نگاہ اٹھا کے دیوار چ ویکھیا تے اوتھے آپ دے ابا جان حضرت یعقوب علیہ السلام نظری آئے حضرت یعقوب کتھے وس رہے او کنان شہر دے اندر تے یوسف کتھے مصر دی 7ویں کوٹھڑی دے اندر ایتھے سونا قرآن پڑھیے قرآن تسی نہیں بولے پھر اللہ نے ادھر رنگ یہ پیش فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِآلَ أَرْوَعَابُ رَبِّ اللہ نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا یوسف بھی زلیخا دا ارادہ کر لینا سی جے یوسف اللہ دی دلیل نہ بیخ دے لولا الرعاب رحان ربی او دلیل کی ہے یوسف دی نگاہ اٹھی سامنے دیوار کے ابا جی نظری آئے ابا جی نے انگلی تندہ دے نیچے دبائی ہے فرمایا پترہ گناہ نہ کری نبی ہے پترہ نبیوں دی فرشتے چوں نکل جائے گا اللہ دے نبی یعقوب نے فرمایا پترہ دوڑ جا حضرت یعقوب نے دروازے پر دوڑ لگائی تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے پتہ چلیا بڑے آنے والے ہو پیچھے سائیں جھوٹے اور بچانے آئی جاندے پیچھے سائیں جھوٹے اور کو سر دا سائیں رکھیا جائے کو سر دا سائیں رکھیا جائے علماء تشریف فرمانے میں نکتہ عرض کر دے وہاں اللہ دے نبی یعقوب علیہ السلام دیوار چ نظر آئے تے یوسف نو کی فرما رہے دوڑ اے بار تالا لگا کے تے میں تو انہوں آکھاں دوڑو تو آڑے چو کوئی سیانہ بندہ دروازے وال نہیں دوڑے گا کیوں تالا لگے پر اوتھے 7 تالے تے 7 دروازے یعقوب نے یوسف نے فرمایا دوڑ تے یوسف دروازے وال دوڑ پے ہائے میں آسان کرا کدے اپنے بیڑے چ ویکھیا جے کہ ماں بچے نو ہوا چ اچھالے نا تے بچہ ہسدا ہے تے کوئی اور اچھالے تے بچہ روندا ہے حالانکہ ماں بھی اچھال دی ہے تے دوسرا بھی اچھال دے پر ماں والی بچہ ہسدا ہے لوگاں والی روندا ہے کیوں کیونکہ بچے نو یقین ہوندا میری ماں مینوں ڈگن نہیں دینا میری ماں مینوں ڈگن نہیں دینا جدو یعقوب نے فرمایا نا یوسف پترہ دوڑ جا تے یوسف تالے والے دروازے وال دوڑے کیوں پتہ سی سائیاں ڈگن نہیں دینا سائیاں ڈگن نہیں دینا تے واہ یوسف میں تیرے یقین تو صدقے جاواں وہ دروازے وال دوڑے تے 7 تالے ٹوٹ گئے دروازے کھل گئے یوسف گزر گئے پتہ چلیا سائیں جوندے ہون آئی جاندے نا